جدو بوسا دیتا میری اکھیاں جو بے اتھرو آ گئے میں کہا بابا جی میں نو سمجھ نہیں آئے میں تو اڈیاں زیارتاں کرن واسطے آیا تسا میں نو بوسے دے رہے ہو میری گل سمجھ نہیں آ رہی بابا جی فرماندے نے او بیٹا میں تیرے بوسے ایویں نہیں لے رہا میں تورات دا بھی عالم ہاں میں انجیل دا بھی عالم ہاں میں زبور دا بھی عالم ہاں میں پہلے صحائف نو بھی یاد کیتا ہویا ہے اور اگلی گل بھی سن لا میری عمر تھوڑی نہیں 390 برے ہو چکے نے 390 سال دے میری عمر ہے اور میں اپنی کتاباں دے اندر پڑھیا ہے آخر الزمان پیغمبر آئے گا آخری نبی آئے گا جدا نام محمد ہوئے گا جیدہ نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم جیڑا آمینہ دا لخت جگر ہوئے گا جیڑا عبداللہ دا نور نظر ہوئے گا جیڑا اس امت دا والی ہوئے گا اور دا ایک یار ہوئے گا جیدہ نام ابو بکر ہوئے گا جیدے ابا دا نام ابو قحافہ ہوئے گا اور سرزمین مکہ تو ملک یمن دے طرف سفر کرے گا میں اللہ دی بارگاہ دے اندر دعا کہتے سے ربا میں نوس نبی دے زیارت ایک ذات خدا نے کہا ایک کو بند کر دو سادی آواز تھوڑی جی کھول دو جس کو صدیق ذات خدا نے کہا اس کو صدیق محمد مصطفیٰ نے کہا صلی اللہ جس کو صدیق محمد مصطفیٰ نے کہا اس کو صدیق علی المرتضیٰ نے کہا جس کو صدیق علی المرتضیٰ نے کہا اس کو صدیق سب اولیاء نے کہا میں بھی کہتا ہوں کہ صدیق صدیق ہے جو نہ مانے صدیق کو وہ لعین و زندیق ہے اگر چاند ہیں محمد تو ستارے ہیں صحابہ صلی اللہ تھوڑی آواز کھولو استاد جی اگر چاند ہیں محمد تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ وہ چاند جو چمکا بطحا کے افق پر وہ چاند جو چمکا بطحا کے افق پر اس چاند کے تابندہ ستارے ہیں صحابہ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم باواز بلند درود پاک پڑھ دو اچھی پڑھو ذرا محبت نہ اللہم صلی اللہم بارک علی محمد گلا کھان لیا ہے گا اوپر لا
میرے انتہائی واجب الاحترام معزز محترم سامعین، دوستو، بزرگوں، عزیز بھائیوں، اسلامی مہینے دے اندروں ماہ جمادی الثانی رمضان، اس مبارک مہینے دے اندر 22 جمادی الثانی نو خلیفہ بلا فضل یار غار و مزار جانشین پیغمبر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا۔ اس مناسبت دے نال آج دے خطبے دے اندر جانشین مصطفیٰ دی عظمت دے موضوع دے چند معروضات پیش کرن دا ارادہ رکھتا ہوں۔ مالک لم یزل دی بارگاہ دے اندر دعائے اللہ رب العزت اس نیت دے نال کہ اسی اس ہستی کا تذکرہ سنیے، مالک کائنات کل قیامت دے دن سانو اس صدیق دا ساتھ نصیب کر دے۔ محبت نہ لاکھو ذرا۔ کائنات دے اندر میرے رب نے آمنہ دے لال جیسا پیغمبر کوئی نہیں بنایا اور ابو بکر جیسا صدیق کوئی نہیں بنایا۔ میرے محبوب علیہ السلام دے شاگرداں اور مریداں دے اندر جیدہ سب تو پہلا نمبر نظر آندہ ہے انہوں دنیا ابو بکر صدیق کہتی ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آپ دے دنیا دے تشریف آوری ہوئی، آپ دی والدہ فرماندیاں نے مینو رب العالمین نے خواب دے اندر مبارکباد دیتی، فرمایا جیڑی ہستی تیرے بدن دے اندر موجود ہے میں انہوں آخری نبی دا یار بنانا ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دنیا دے اندر تشریف لے آئے۔ میرے محبوب علیہ السلام تو آپ دی عمر مبارک 2 سال کم سی، 20 سال دی عمر ہوندی ہے تے ابو بکر دی یاری اس ہستی دے نال لگ گئی جنہوں دنیا نے آخر الزمان نبی کہنا سی۔ یعنی اللہ دی قدرت دیکھو، خالق کائنات نے ابتدا دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دے نالی ڈور چھڑیا۔ گویا کہ انہیں سمجھو میرا رب چاندے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی پرورش اور آپ دی تربیت اس انداز نال ہوئے تاکہ کل جدوں ابو بکر دے سر تے صداقت دا تاج سجے، ابو بکر دے سر تے خلافت دا تاج سجے، ابو بکر دے سر تے امت دی رہنمائی دا تاج سجے، پھر ابو بکر نو کوئی پریشانی نہ ہوئے، ابو بکر نبی دے رنگ چ انج دا رنگیا جائے کہ دنیا بلا خوف و خطر کہندے نظر آئے ایو جانے شین مصطفیٰ ہے۔
آؤ ذرا میرے معزز سامعین جڑا والے دے مسلمانوں مرکزی جامعہ مسجد دے اندر بیٹھ کے شان صدیق اکبر سننا لیو اگر تسی محبت دے نال توجہ میرے وال کرو گے پھر میں انج کماتے بیجا نہیں ہوئے گا کائنات دے اندر جیویں گلاب پھلاں دے اندر سب تو جدا نظر آندے انبیاء دے اندر میرا پیغمبر سب تو جدا نظر دنیا دے اندر اللہ رب العزت فرماندے نے اے ویکھو نا ذرا اے کون ہے اینو دنیا ابو بکر صدیق کہندی ہے میرے محبوب علیہ السلام دے نال نال ٹریا جا رہا ہے آج میرے پاک پیغمبر علیہ السلام نے ہلے میرے پیغمبر نے اعلان نبوت نہیں فرمایا ہلے میرے مصطفیٰ نے مکے والیاں دے سامنے اپنی نبوت دا اظہار نہیں فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماتے نے میں سفر دی غرض دے نال تجارت دی غرض دے نال ملک یمن دی طرف سفر کردا میں جس وقت یمن پہنچدا اس مقام تے مینوں پتہ چل دے اس مقام تے ایک بزرگ موجود نے جنہاں دی عمر بھی بہت زیادہ نظر آندی ہے آپ فرماندے نے میرا دل چاہیا میں اس اللہ دے بندے دی زیارت کر لما چلدا میں اس بابا جی دے کٹیا دے اندر چلا گیا او بابا جی جڑے تورات دے بھی عالم نظر آندے نے انجیل دے بھی عالم نظر آندے نے زبور دے بھی عالم نظر آندے نے پہلے صحائف بھی انہاں دے سینے دے اندر محفوظ نظر آ رہے نے آج اس وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او بابا جی دے کول جاندے نے آپ جا کے کہندے نے بابا جی السلام علیکم بابا جی نو سلام کیتا بابا جی فرماندے نے وعلیکم السلام سلام تو بعد بابا جی نے سوال کیتا مسموک تیرا نام کی ہے آپ نے فرمایا مینوں عبداللہ کہندے نے تیرے ابا دا نام کی ہے میرے ابا نو ابو قحافہ عثمان بن عامر کہندے نے اچھا تیری والدہ دا نام کی ہے آپ نے اپنی اماں جی دا نام بھی سامنے رکھ چھڑیا اچھا تو کس مقام تو آیا فرمایا میں مکہ دی سرزمین تو آیا جس وقت انہا جملہ سنیا آپ نے فرمایا بیٹا جتنیاں گلہ میں پوچھیاں نے وہ ساریاں تیرے اندر پوریاں نظر آ رہیاں نے لیکن ہون ایک آخری گل میں تیرے کولوں پوچھنے چاہنا تیرے پیٹ دے اوپر ایک تیری ناک دے قریب ایک دل موجود ہے ذرا مینوں اوتے دکھا دینا جس وقت اس دل نو ویکھیا ویکھن تو بعد بابا جی دی زبان چوں نکل دے الحمدللہ الحمدللہ جدو انی گل سنی بابا جی دے اس جملے نو سن کے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں حیران رہ گیا میں کہ بابا جی میں نو سمجھ نہیں آئی جدو انی گل سنی بابا جی نے بابا جی دیاں بھاواں چکے آپ دیاں بھاواں آپ دیاں اکھیاں دے اوپر آئیاں ہویاں سن انا ہتھاں دے نال انہاں بھاواں نو اوپر اٹھایا اوپر اٹھا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے والے غور نال ویکھنا شروع کر دیتا نال بابا جی دیاں اکھیاں دے اندروں تھرواں دی بارش شروع ہو گئے اور میرے قریب کر کے کہندے نے ابو بکر ذرا میرے قریب تے آ جانا آپ قریب ہوئے فرمایا میرے پیشانے تے بابا جی نے بوسا دے چھڑیا جدو بوسا دیتا میریاں اکھیاں جو بھی اتھرو آ گئے میں کہا بابا جی میں نو سمجھ نہیں آئے میں توڑیاں زیارتاں کرن واسطے آیا اسا مینوں بوسے دے رہے ہو میری گل سمجھ نہیں آ رہی بابا جی فرماندے نے او بیٹا میں تیرے بوسے ایویں نہیں لے رہا میں تورات دا بھی عالم ہاں میں انجیل دا بھی عالم ہاں میں زبور دا بھی عالم ہاں میں پہلے صحائف نو بھی یاد کیتا ہویا ہے اور اگلی گل بھی سن لا میری عمر تھوڑی نہیں 390 برے ہو چکے نے 390 سال دے میرے عمر ہے اور میں اپنی کتاباں دے اندر پڑھے آئے آخر الزمان پیغمبر آئے گا آخری نبی آئے گا جدا نام محمد ہوئے گا
جیدہ نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم، جیڑا آمینہ دا لخت جگر ہوئے گا، جیڑا عبداللہ دا نور نظر ہوئے گا، جیڑا اس امت دا والی ہوئے گا، اور دا ایک یار ہوئے گا جیدہ نام ابو بکر ہوئے گا، جیدے ابا دا نام ابو قحافہ ہوئے گا، اور وہ سرزمین مکہ تو ملک یمن دے طرف سفر کرے گا۔ میں اللہ دی بارگاہ دے اندر دعا کیتے سے ربا میں اس نبی دی زیارت کروا دینا، میں او دے ہاتھ رکھ کے کلمہ پڑھاں گا، لیکن اگر مولا کریم میرے اس وقت تک عمر نہ رہے میں نو دے یار ابو بکر نو ملا دینا۔ آج اگر میں تیریاں زیارتاں کیتیاں نے میں الحمدللہ اس واسطے آکھے آئے ہیں، آج میرے رب نے میرے دل دی خواہش پوری کر دیتی ہے، اس واسطے میں تینوں وصیت کرنی چاہنا جدوں چل ملک یمن تو واپس جائیں گا تیرا یار اعلان نبوت کر چکیا ہوئے گا، او دے ہاتھ رکھ کے کلمہ پڑھ لینا اور جا کے میرا سنیہ دے دینا کہ پاپا یمن توانو سلام بھی کہہ رہا ہے، اور اونا دا ایمان بھی اپنی بارگاہ چ شرف قبولیت کر لونا۔ میرے معزز سامعین، اے ابو بکر صدیق ہے جیدی صداقت دی گواہی یمن دا او 390 سال دا بوڑا بھی دیندہ نظر آندہ ہے۔ تے آج دے دور دے اندر اگر کوئی کہے میں ابو بکر نو مندہ نہیں، میں کیا او میاں تو نہیں مندہ تے کوئی گل نہیں، ابو بکر ہوئے جنو شجر بھی مندے نے حجر بھی مندے نے، ابو بکر ہوئے جنو یمن دا او بابا جیڑا تورات انجیل تے زبور دا عالم ہے، وہ بھی کہندہ ہے دنیا والے ہو قرآن اپنی جگہ تے تورات بھی ابو بکر دی صداقت دا اعلان کر دیئے، اچھی کہہ ذرا انجیل بھی ابو بکر دی صداقت دا اعلان کر دیئے، زبور بھی ابو بکر دی صداقت دا اعلان کر دیئے۔ میں کہا بابا جی کیوں؟ فرمایا قرآن نہیں پڑھ دے، اللہ دا قرآن ہے، اللہ فرمان دے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا ذالک مثلہم فی التورات۔ تورات موسیٰ دے نظر آن دیئے، تذکر ابو بکر صدیق دے نظر آ رہے ہیں، انجیل عیسیٰ دے نظر آن دیئے، تذکر محمد الرسول اللہ دے نظر آ رہے ہیں، زبور حضرت داؤد علیہ السلام دے نظر آ رہی ہے، تذکر میرے نبی دے یار بلال دے نظر آ رہے ہیں۔ نہیں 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 جڑاں والے دے مسلمانوں، پھر میں کیوں نہ کہاں ابو بکر دی صداقت دی گواہی تورات بھی دین دیئے، ابو بکر دی صداقت دی گواہی انجیل بھی دین دیئے، ابو بکر دی صداقت دی گواہی زبور بھی دین دیئے، 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام ابو بکر دی صداقت دی گواہی دین دے نظر آ رہے ہیں۔ اس واسطے میرے معزز سامعین، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے میں واپس آیا مکہ مکرمہ تو میں نے پتا چلیا ایتھے ایک اللہ دا آخری نبی آیا ہے، نہ آکھیو آخر کون آیا ہے؟ اوہیو محمد، اچھی کہہ ذرا وہ جیڑا نبی دا نام سنتا ہے نا او دا ہاں ٹھر جاندہ ہے، جیدہ ٹھریا ہے اچھی آنکھو، کلہ ہاں نہیں ٹھردا جدوں بندہ درود پڑھ دے رب او دے نامہ اعمال چ جنت دا ٹکٹ لکھ دیندہ ہے۔ جڑے جڑے چاندے نے اللہ جنت دے محبت نہ لاکھو ذرا۔ اخے کون آیا ہے؟ اخے
ਉਹ ਜਿਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਅੱਛਾ, ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅਬੂ ਬਕਰ ਉਹੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਯਾਰ ਹੈ। ਵੇਖੋ ਜ਼ਰਾ ਅੱਲਾ ਦੀ ਕੁਦਰਤ। ਰੱਬ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿद्दीक ਨੂੰ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਪਹਿਲੇ ਟੋਰ ਛੜਿਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੰਮਾ ਪੈਂਡਾ ਨਾ ਕਰਨਾ ਪਏ, ਅਬੂ ਬਕਰ ਮੇਰੇ ਯਾਰ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਟੁਰ, ਇਹਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਨਿਸ਼ਾਨਾਤ ਤੇ ਟੁਰ। ਰੱਬਾ ਕਿਉਂ ਟੁਰਾਂ? ਫਰਮਾਇਆ ਤਾकि ਅੱਗੇ ਟੁਰਨਾ ਤੈਨੂੰ ਆਸਾਨ ਹੋ ਜਾਏਗਾ। ਬੰਦਾ ਕੋਈ ਇਹ ਬੱਚੇ ਸਕੂਲੇ ਦਾਖਲ ਕਰਵਾਉਂਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਸਕੂਲੇ ਦਾਖਲ ਕਰਾਓ ताकि कहाँ उन्हों परेशानी ना होवे बड़ी क्लास दे अंदर। अल्लाह फरमाते ने अबू बकर मेरा दिल चाहता है तू 20 साल तो मेरे मुस्तफा नाल टुर, 20 सालां च तेनों मुहम्मद नाल टुरन दा वल आ जाएगा। आज मेरे महबूब अलैहिस्सलाम ने जदों ऐलान नबुव्वत फरमाया, हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु हाज़िर खिदमत हुए। आका फरमाते ने अबू बकर यार मैं अल्लाह दा नबी बन गया। ना आखियो वो कितनी बड़ी खुशी दी गल मेरे मुस्तफा ने फरमाई, तुसी मुस्कुराए ही नहीं, उची मोहब्बत नाल आखो जरा। आका फरमाते ने अबू बकर यार मैं अल्लाह दा नबी बन गया। आका फरमाते ने मैं जेदे भी सामने कलमा पेश किया उन्हें मेरे कोलों दलील मंगिया, मैं जेदे सामने भी कुरान पेश किया उन्हें मेरे कोलों दलील मंगिया, लेकिन वाहिद एक अबू बकर सिद्दीक मैं क्या मैं अल्लाह दा नबी बन गया। अबू बकर अर्ज करते ने सोनिया जरा अपना मुबारक हाथ अगे करो ना, अगर तुसी नबी हो ते फिर मैं सिद्दीक बनना चाहना वा। बगैर दलील तो जिन्हें मेरे मुस्तफा नू मनिया उन्होंने दुनिया अबू बकर सिद्दीक कहती है। अज लोग कहते ने एवें ही अबू बकर खलीफा बिला फसल बन गया। क्यों ना बनता? इस वास्ते कि अबू बकर ने दलीला नहीं मंगिया। अल्लाह फरमाते ने मेरे महबूब जेड़ा बगैर दलील तो तेनों मनदा है मैं दुनिया नू दसांगा मैं रब फिर ओनू किवें नवाजदा। मैं अल्लाह फिर मैनू लजपाल कहंदे ने, मैं लज्जा नू पालन वाला। अज अबू बकर ने सोनिया तेनों बगैर दलील तो मनिया है ते फिर मैं भी अबू बकर नू खलीफा बिला फसल बगैर दलील तो बनावांगा। स्वास्थ्य मेरे मौजूद सामीन आका फरमाते ने मैं अल्लाह दा नबी बन गया। अर्ज करते ने सोनिया नबुव्वत वाले हाथ अगे बढ़ाओ। आका ने हाथ बढ़ाए, सिद्दीक ने हत्थां च हाथ दिता। कुर्बान अबू बकर तेरी अजमत तो जिन्हां हत्थां नू अज मुस्तफा ने सीने नाल लाया है। अल्लाहु अकबर। हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु कलमा पढ़ के इस्लाम कबूल कर लेंदे ने। सब तो पहले हज़रत सैयदा खदीजातुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा औरतां दे अंदरों कलमा पढ़दियां ने, मर्दां दे अंदरों हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु कलमा पढ़दे ने। गुलामां दे अंदरों हज़रत ज़ैद कलमा पढ़दे ने और इस तरह बच्चियां दे अंदरों मौला अली कलमा पढ़ देने। हज़रत सैयदना अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला हुज़ूर फरमाते ने मैं अल्लाह दा नबी बन गया। हज़रत अली अर्ज़ करते ने आका मैं अपने अब्बा कोलों पूछांगा फिर कलमा पढ़ांगा। अल्लाहु अकबर कबीरा। लेकिन अबू बकर ने ये नहीं आखिया मैं अब्बा कोलों पूछांगा फिर कलमा पढ़ांगा। हले भी तेनू समझ नहीं आंदा खलीफा बिला फसल किहनूं कहंदे ने? उची कह जरा अल्लाहु अकबर कबीरा। हज़रत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला सब तो पहले बगैर दलील तो जिन्हें कलमा पढ़िया उन्होंने अबू बकर सिद्दीक कहंदे ने।
سب تو پہلے مصطفیٰ نے ہاتھ رکھ کے کلمہ پڑھ کے اسلام قبول کر کے جنہیں بیت اللہ چ کھڑے ہو کے توحید دا نعرہ لایا انہوں ابو بکر صدیق کہندے نے۔ سب تو پہلے جنہیں کلمے واسطے مارا کھا دیا انہوں ابو بکر صدیق کہندے نے۔ آقا دار ارقم دے اندر موجود حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مکے والے نو اکٹھا کر لیا، کہنے لگے او مکے والے آ جاؤ ذرا کٹھے ہو جاؤ، جمع ہو جاؤ نا۔ سارے جمع ہو گئے کیونکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرمایہ دار سن، مالدار سن۔ آج لوگ ہی کہندے نے معاذ اللہ صحابہ بڑے غریب سن، تینوں پتہ نہیں نبی دے یاراں دا سجنا ابو بکر ورگا سیٹھ کوئی نظر نہیں آندا، عثمان غنی جیسا مالدار کوئی نظر نہیں آندا، عبداللہ ابن مسعود جیسا دولت مند کوئی نظر نہیں آندا۔ پیغمبر دے صحابہ مال و دولت والے نظر آندے نے، لیکن ذرا گل تے اوہی آ گئی نا جدوں ابو بکر نے نبی دا کلمہ پڑھیا۔ ابو بکر دا مال میرے مصطفیٰ دے قدماں تے نشاور نظر آ رہے ہیں۔ اما خدیجۃ الکبریٰ نے کلمہ پڑھیا، خدیجہ دا مال مصطفیٰ دے قدماں تے نشاور نظر آ رہے ہیں۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھیا، عثمان غنی دا مال میرے مصطفیٰ دے قدماں تے نچھاور نظر آ رہے ہیں۔ عبداللہ ابن مسعود نے کلمہ پڑھیا، عبداللہ بن مسعود دا مال میرے نبی دے قدماں تے نچھاور نظر آ رہے ہیں۔ حضرت سعد ابن ابی وقاص نے کلمہ پڑھیا، سعد دا مال میرے نبی دے قدماں تے نچھاور نظر آ رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کلمہ پڑھ کے اسلام قبول کر لیا۔ عرض کر دینے سونیا آج میرا دل چاہتا ہے میں مکے آلیاں دے سامنے اللہ دی توحید دا اعلان کراں۔ آقا فرماندے نے ابو بکر حلے حالات سازگار کوئی نہیں۔ ابو بکر کہندے نے سونیا، ابو بکر کہندے انہوں نے جڑا حالات دے نال لڑدا نظر آندا ہے، صدیق کہندے ہی انہوں نے جیڑا دین دے اتے تن من دن قربان کردہ نظر آئے انہوں ابو بکر صدیق کہندے نے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حرم کعبہ دے اندر آگئے، آگے کہندے نے او مکے آلے ہو، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، محبت نہ رکھو، رب تو علاوہ حاجت روا، اللہ تو علاوہ مشکل کشا، اللہ تو علاوہ مختار کل، رب تو علاوہ تیاں تے پتر دین والا اور کوئی نہیں۔ او مکے آلے جڑے 360 پتانو اپنا مشکل کشا سمجھ دے سن، اسے نو تیاں دین والا، اسے نو پتر دین والا، اسے نو بارش دین والا، اسے نو مال دین والا، اسے نو عزت دین والا، اسے نو ذلت دین والا ابو بکر نے اعلان کر چھڑیا، لوگوں کوئی نہیں صرف اللہ، صرف اللہ، صرف اللہ۔ جدو انی گل سنی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مارنا شروع کر دیتا۔ ابو بکر بے ہوش ہو کے زمین تے گر گئے، سارے دوڑ گئے، ابو بکر بے ہوش ہو کے زمین تے گر گیا، انہوں کچھ ہو گیا، بجھال آ جائے گا۔ جس وقت ابو بکر بے ہوش نے آپ نو اٹھایا گیا، دار ارقم دے اندر لے گئے۔ ایک خفیہ ایک مقام سی میرے مصطفیٰ دے یاراں دا، دار ارقم دے اندر تشریف لے گئے۔ جس وقت اماں نو پتا چل دے، اماں نے اٹھایا، اماں اٹھا کے گھر لے گئیاں۔ آقا دار ارقم دے اندر تشریف فرمانے جس وقت گھر لے کے گئیاں، دیکھیا بیٹے نو ہوش نہیں آ رہا، اماں دودھ دا پیالہ لے کے سرانے کھلوتی ہے، دعا کر دیے میرے پتر نو ہوش آ جائے۔ بیٹے نو ہوش آیا، جس وقت ہوش آیا اماں کہہ دیئے بیٹا اے دودھ پیلا، محبت نہ لاکھو، خالص دودھ پیلا۔ آج دے دور چ خالص دودھ یا کٹے نو لب دے تے یا وچھے نو لب دے، کہہ دے سبحان اللہ۔ چڑھا لے آلے تے خالص ہی پیندے نے، اچھی کو سبحان اللہ۔ دعا کرو اللہ کرے جی میں چلان خالص ہو رہے نے ایویں دودھ بھی خالص ہو جان، کہہ دیو محبت نال، شاید کوئی رحم آئی جائے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محبوب علیہ السلام دار ارقم دے اندر میرے نبی نو پتہ چلیا،
میرے محبوب اللہ دی بارگاہ چ کہندے نے ربا میرا ایکو ہی ابو بکر ہے اللہ اکبر کبیرہ یا اللہ او دی حفاظت کریں ربا اونے چاروں طرف کفر شرک بدعت رسومات دا اندھیرا ہے اس اندھیرے دے اندر ایکو نے توحید دا چراغ جلایا ہے یا اللہ او دی حفاظت کریں میرا محبوب ہاتھ اٹھا کے دعاواں کر رہے ہیں ادھروں اماں نے ویکھیا پتر نو ہوش آیا کہنے لگی بیٹا اے میں دوتا گلاس لے کے بیٹھی ہاں پیلا ابو بکر کہندے نے اماں جدوں تک یار نو نہ ویکھاں اللہ اکبر کبیرہ جدوں تک میں یار نو نہ تک لواں نہ کچھ کھاواں گا نہ پیواں گا ہائے اللہ اکبر کہندے نے جدوں لگیاں ہون تے پھر کوئی درمیان چ رکاوٹ نہیں بن سکدا ابو بکر ہوئے جے دی مصطفیٰ نال لگ گئی سی یا اللہ انہاں دی بھی لگ جائے ربا اے ساریاں دی لگ جائے آمین آکھ دیو ربا اس صدیق نال لگ جائے جے دی نبی نال لگی سی اس واسطے اگر تو چاہنے میں محبوب تک پہنچاں تینوں ابو بکر تک پہنچنا پائے گا اس واسطے کہ ابو بکر ہوئے جیدی محبوب نہ لگ گئی ہے صدیق اکبر کہندے نے اماں ادو تک نہیں پیواں گا اماں کہنے لگی بیٹا جیدی وجہ تو تینوں تکلیفاں آئیاں نے اللہ اکبر کبیر جدو انی گل سنی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نرد کر دینے اماں جی تو انہوں کی پتا اے جڑی تکلیف لیتے کوئی تکلیف نہیں اماں جی میں جدوں تک اپنے یار نو نہ ویکھ لواں سوال کیتا گیا یار جتھے ہوئے گا آپ فرما دینے دارے ارکم دے اندر اماں نے اٹھایا کندیاں دے نال سہارے دے نال اٹھا کے آج دارے ارکم دے دروازے تے لے گئیاں دروازے تے جا کے جس وقت کھڑیاں ہوئیاں دروازے تے ابو بکر نے دستک دیتے اللہ اکبر کبیرہ صحابہ پیرے تے کھڑے نے ایک صحابی کہنے نے کون آیا ہوئے گا آقا آواز دیندے نے کھول دیو میرا یار آیا ہے اللہ اکبر کبیرہ دروازہ کھولیا ابو بکر اندر تشریف لے گئے حضور اگے بڑھے میرے نبی نے سینے نہ لا لیا یا اللہ اے تیرے محبوب دے غلام بیٹھے نے قیامت دے دن سانو بھی اپنے محبوب دے سینے نہ لا دیں کہہ دیو انشاءاللہ حضور اپنے امتی نو ضرور سینے نہ لان گے کہہ دیو انشاءاللہ انشاءاللہ جیڑا محبوب دا سچا غلام ہوئے گا جیڑا ابو بکر دا سچا غلام ہوئے گا جیڑا فاروق اعظم دا سچا غلام ہوئے گا جیڑا عثمان غنی دا سچا غلام ہوئے گا جیڑا مولا علی دا سچا غلام ہوئے گا جیڑا امیر معاویہ دا سچا غلام ہوئے گا جیڑا امی عائشہ دا ڈائریکٹ نوکر ہوئے گا جیڑا حفصہ دا ڈائریکٹ نوکر ہوئے گا آقا فرماندے نے میرے امتی پریشان نہ ہونا میری تے میرے یاراں دی عزت کر کے آنا تیرا کام میں محمد تینوں سینے نہ لا لواں گا آقا سینے نہ لا دینا آقا فرماندے رہے ابو بکر یار بڑی تکلیف ہوئی ہے صدیق اکبر ہاتھ جوڑ کے عرض کر دینے سونیا اتے حلے کچھ بھی نہیں اللہ اکبر کبیرہ اہلت ابتدائے میرے محبوب علیہ السلام نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ محبت دیتی پھر دنیا نے دیکھیا ابو بکر نے کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے محبوب تواڈا ہاتھ جدو میری کانڈ تے آ گیا ہے نا سونیا ہن کوئی بھی میدان ہوئے گا صدیق پیچھے نہیں اگے نظر آئے گا اور پھر دنیا نے دیکھیا غزوہ تبوک دے موقع تے آقا فرماندے نے اے میرے یارو مال لے کے آؤ سارے صحابہ اپنا اپنا کر گئے مال لے کے آندا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیکھ دینے آج میں
ہر مقام تے ابو بکر صدیق میرے تو اگے نکل جاندہ ہے تے آج میں ابو بکر تو اگے نکلاں گا. اللہ اکبر کبیرہ. اپنے کاردات کا مال لے کے آقا دی بارگاہ دے اندر پیش کر دیتا. حضور علیہ السلام تشریف فرمانے. میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے یارو کی لے کے آئے ہو؟ سارے صحابہ نے اظہار کیتا. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے آقا میں کاردات دا مال لے کے آیا. جدو واری آئی ابو بکر صدیق دی رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرما دینے ابو بکر تو کی کر چھڑ کے آیا؟ کچھ ہی کہہ ذرا میرے نبی دا انداز ویکھ قربان میرے مصطفیٰ دے انداز تو. آقا فرما دینے ابو بکر تو کی چھڑ کے آیا؟ صدیق عرض کر دینے سونیاں اللہ دے رسول دی محبت چھڑ کے آیا. سارا کچھ لے آندہ ہے. اچھا جس وقت انی گل سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے سنی کھڑے ہو گئے. عرض کر دینے سونیاں آج میں ارادہ کیتا سی میں ابو بکر تو بڑھ جاواں گا لیکن مینوں پتا چل گیا جنوں رب اکھے رکھے انہوں کوئی پیچھے کر نہیں سکتا. پھر میرے محبوب نے اعلان فرمایا کر دے اندر ویکھیا کوئی شے نظر نہیں آئی. بیٹی سوال کر دی ابا جی خیر تے ہے؟ کہنے لگی آج میرے یار نے آوازہ دیتا ہے تے ابو بکر کدی پیچھے نہیں رہا. ویکھ رہا کیڑی شے لے کے جاواں. تھوڑی دیر گزری سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے وجود تے غور کیتا. وجود تے قیمتی لباس موجود ہے. ابو بکر کہندے نے میرا دل کیتا کہ نبی بلاوے تے صدیق قیمتی لباس پاوے. ایک میں ہو سکتا ہے لباس اتاریا ٹاٹ دا لباس پہنیا بٹنا دی جگہ تے کنڈے لائے لباس فروخت کیتا. جڑا والے دے مسلمانوں ذرا تصور کرو اے او اوکھا ویلا ہے جدو بندہ چنگا بھلا جڑا او دی بس ہو جاندی ہے. لیکن قربان ابو بکر تیری عظمت تو کیوں صدیق ہوئے جے دے پیچھے تھپکی میرے مصطفیٰ دی نظر آندی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنا لباس فروخت کر کے حضور دی بارگاہ اقدس دے اندر آئے. آقا علیہ السلام دی بارگاہ جدو پہنچے میرے محبوب علیہ السلام دے سامنے جا کے جدو ابو بکر کھڑے ہوئے تے روایات دے اندر آندے مالک کائنات فرماندے نے جبریل ہاں یا رب دلیل. فرمایا ایمرجنسی چلا جا. اسی کیا ذرا جبرائیل علیہ السلام اللہ رب العزت فرماتے ہیں جبریل ایمرجنسی چلا جانا میرے مصطفیٰ دے دربار اقدس سے اندر. آج ابو بکر پہنچیا ہوئے لیکن جبریل جان لگا آج نورانی لباس پہن کے نہیں جانا صدیقی لباس پہن کے جانا ہے. آج جو لباس پہن کے جانا ہے جڑا ابو بکر صدیق نے پہنیا ہویا ہے میرے پیغمبر دی بارگاہ اقدس دے اندر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے. آپ نے ٹاٹ دا لباس پہنیا ہوئے بٹنا دی جگہ کنڈے لائے ہوئے نے. حضرت جبرائیل علیہ السلام حاضر خدمت ہوئے آقا دے سامنے ابو بکر کھڑائے نالا کے حضرت جبرائیل علیہ السلام بھی کھڑے ہو گئے. حضرت جبرائیل علیہ السلام کھڑے ہوئے نبوت دی نظر اٹھے ابو بکر دے بھی ٹاٹ دا لباس جبریل تے نظر اٹھے جبریل دے بھی ٹاٹ دا لباس بٹنا دی جگہ تے کنڈے لگے ہوئے نے. آقا فرماندے نے جبریل میں نو سمجھ نہیں آئی. حضرت جبرائیل علیہ السلام عرض کر دینے اے میرے محبوب ذرا اپنی نظر نبوت اٹھاؤ نا. کلا جبریل نے سارے عرش فرشتیاں نے آج ٹاٹ دا لباس پایا ہویا ہے. جبریل کیوں؟ عرض کی تھی آقا آج ابو بکر دی اے محبت رب نو اتنی پسند آئی ہے اللہ رب العزت نے سارے عرشی فرشتیاں نو ٹاٹ کا لباس پہنا دیتا. فرمایا جدو تک صدیق لباس نہیں لائے گا تسی نورانی لباس نہیں پا سکتے. اچھا
آقا فرماندے نے جبریل ہور کی آرڈر ہے. حضرت جبرائیل علیہ السلام عرض کردے نے توجہ کرنا جڑا والد مسلمانوں عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت فرماندے نے میرے محبوب ابو بکر نو میرا سلام آکھ دے. نہ بولے ہو میرا سلام کہہ دیو. توجہ جدو انی گل صدیق اکبر نے سنی تے عرض کردے نے جبریل رب نے میرا نام بھی لے آئے ہن تے بن دی ہے سبحان اللہ میرا نام بھی لے آئے. تے حضرت جبرائیل علیہ السلام عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب نے صدیق دا نام لے کے سلام آکھے ہے. اچھا ایسے دے بس فرمایا نہیں اللہ رب العزت فرماندے نے میرے محبوب صدیق نو پوچھو جدو کلمہ پڑھیا سی 40,000 درہم دا مالک سی آج سارا کچھ مصطفیٰ تے قربان کر چھڑے آئے. اچھی کہہ ذرا سارا کچھ مصطفیٰ تے قربان کر کے لباس ویچ کے ٹاٹ دا لباس پہن کے بٹنا دی جگہ تے کنڈے لا کے پھر یار دے سامنے کھلوتا ہے. اور ایسے عالم دے اندر مالک کائنات فرماندے نے ابو بکر کیا تم اپنے رب تو راضی بھی ہیں یا کوئی نہیں. جب انی گل صدیق نے سنی ابو بکر دی آنکھیاں جو انسو آ گئے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں رب تے کل بھی راضی سی آج بھی راضی ہوں. میرے معزز سامعین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آج صدیق دی عظمت صدیق دا مقام میں اور تساں کی بیان کر سکتے ہیں. او ابو بکر صدیق آج سارا کل جدو مصطفیٰ تے قربان کر دے تے میرا رب اعلان کر دے 15ویں صدی دے اندر انجدے بھی آن گئے جڑے کہن گے ابو بکر تے صرف خلافت واسطے مال لا رہا سی. ابو بکر تے صرف خلافت واسطے پیغمبر تے سب کچھ نشاور کر رہا سی. میں کیا مالک کائنات اے جڑا والے دے سادہ نا مسلمان تیری بارگاہ دے اندر عرض کر دینے ربا ذرا پتہ لگنا چاہیے صدیق دا مقصد کی سی. رب العالمین فرمان دینے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وجہ ربہ العالی وَلَسَوْفَ يَرْضَى. اللہ فرماندے نے میں اپنے قرآن چلان کردہ صدیق دا مقصد صرف ایسے میرا رب راضی ہو جائے فرشتے میرا مصطفیٰ راضی ہو جائے. میرے بھائی حلے بھی کوئی شک کے ابو بکر دی صداقت دے اندر محبت نہ لاکھو. صداقت صدیق صداقت صدیق عدالت فاروق حیاء عثمان. اسی بولے ہو نا کتے اللہ تواڈی مغفرت دا اعلان نہ کر دیں. شجاعت علی شجاعت علی سیاست امیر معاویہ سیاست امیر معاویہ نعرہ تحقیر میرے بھائی نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت. میرے معزز سامعین ٹائم بھی ختم ہو رہا ہے لیکن میں صرف اتنا کہوں گا صدیق دی محبت اپنے دل چ پیدا کرو گے نہیں بھی دل ماندہ پھر بھی کر لو. ہن تسی کہو گے فاروقی صاحب یہ کیوں کہہ رہے ہو؟ اس واسطے صدیق نو نہ دل چاہدے ہوئے بھی مان لیں گا تے صدیق پھر بھی تینوں سینے نہ لا لے گا. اس واسطے کہ ابو بکر کہندے ہی انہوں نے آج فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے اس سے جا گئے. صدیق نے منہ نہیں موڑیا ممبر تے جا کے بیٹھ گئے.
کہندے نے جیڑا کہندا ہے رب ساڈا الہ ہے او من لے رب کل بھی زندہ سی اج بھی زندہ ہے ہمیشہ زندہ رہے گا اور جیڑا کہندا ہے آمینہ دا لال مشکل کشا ہے وہ سن لے میرا محبوب حجرہ عائشہ چ جا رہے ہیں اللہ اکبر کبیر ابو بکر دا انداز ویکھ صدیق نے بڑی محبت دے نال سمجھایا تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں صدیق دی ادا اتنی پسند آئی میں دوڑ کے صدیق نو سینے نال لا لیا میں کہا ابو بکر ایویں نبی نے تینوں مصلی تے کھڑا نہیں کیتا سی اس واسطے کہ میرے مصطفیٰ نو پتا سی اے مصلی دے بڑے تقاضے نے مصلی تے کوئی ایویں نہیں کھڑا ہو سکتا اے مصلی ہوئے جیڑا مصطفیٰ دا مصلی ہے ابو بکر ہوئے جنوں سب تو پہلے میرے مصطفیٰ نے مصلی تے کھڑا کر کے دنیا نو دس چھڑیا لوگو اگر خلیفہ بلا فصل دا حقدار ہے تو وہ صرف اور صرف ابو بکر صدیق ہے اس واسطے میرے معزز سامعین تسا حضرات نو یہی کہاں گا صدیق نو اپنا امام من لو منو گے کیوں اس واسطے کہ صدیق ہوئے جنوں مصلی دے کول کھلار کے میرے مصطفیٰ نے بھی امام منیا تے پھر میرے نبی نے علی نو نال لے جا کے فرمایا علی ایتھے کھلو حضرت علی نے کیا ہوئے گا آقا کیوں فرمایا اس واسطے میں دنیا نو دسنا چاہنا لوگو علی ہوئے جیڑا ابو بکر نو اپنا امام من دے محبت نہ لاکھو ابو بکر علی دا بھی امام ابو بکر عمر دا بھی امام ابو بکر عثمان غنی دا بھی امام تے پھر میاں جنوں علی امام مننے انہوں اسی بھی امام من دے منو گے انشاءاللہ اس واسطے اگر چاہتے ہو کل قیامت دے دن میرے محبوب علیہ السلام نے فرمایا میں حوض کوثر تقسیم کروں گا لیکن میں آپ نہیں کراں گا میں ابو بکر نو دواں گا میں عمر نو دواں گا ابو بکر اونوں دے گا جیڑا ابو بکر نو منن والا ہوئے گا کہہ دیو انشاءاللہ چاہتے ہو حوض کوثر ملے پھر ابو بکر نو امام مننا پائے گا چاہتے ہو حوض کوثر ملے پھر عمر نو امام مننا پائے گا اس واسطے آخر صرف ایک کہاں گا جیڑا ابو بکر نو نہیں مندا میں اونوں بھی نہیں مندا کہہ دیو انشاءاللہ اس واسطے اللہ دی بارگاہ وچ دعا ہے رب العالمین سانو اصحاب رسول نال سچی محبت نصیب فرمائے آخر